میرے نبی کریم وے اللہ دی بارگاہ وچ رونا پسند کردے نے تے منگدے پے نے مولا رون والیاں اکھاں دے دے میں تیری بارگاہ وچ روندا رواں اوے سیال کوٹ والےو اے او لوگ نے او ہستیاں نے اوے جنہاں دے نیڑے وی گناہ آ نہیں سکدا ہے اوے اللہ دے نبی نے اوے جڑے معصوم نے اوے گناہ دا تصور وی کوئی نہیں ہے اللہ دے ولی نے جنہاں نوں اللہ نے محفوظ رکھیا ہے گناہاں تو بچایا ہویا ہے اوے جنہاں دے نفس بڑے تکڑے نے مضبوط نے اللہ دے بارگاہ وچ جھک دے نے تے توجہ کرو اوے اج ساڈا کی عالم ہے ساڈا کی حال ہے اوے نیکیاں بھی پلے کوئی نہیں نے اعمال بھی پلے کوئی نہیں نے اوے ساڈے کول جرم ہی جرم نے خطاواں ہی خطاواں نے اوے پھر وی بندہ آکڑے تے بندے دی غفلت اوے بندہ اللہ ولے نہ آوے او دی بارگاہ وچ رجوع نہ کرے اوے سیال کوٹ والےو اللہ دی بارگاہ وچ رویا کرو اوے رونا اللہ نو بڑا چنگا لگدا ہے رونا اللہ نو بڑا پسند ہے حضرت امام غزالی رحمت اللہ تعالی علیہ آپ شرح الصدور دے اندر حدیث لے کے آئے نے میرے آقا کریم نے فرمایا وہ قیامت دا روز ہونا ہے نفسا نفسی دا عالم ہونا ہے تانبے دی زمین ہونی ہے وہ سورج سوانے دیتے ہونا ہے وہ آج کئی ہزار میل دور سورج آج وے لوگاں دیاں زبانہ گرمی نال نکل آندیاں نے وہ یار گرمی بڑی ہے لوگ دعاواں کروان دے نے دعاواں منگ دے نے مولوی جے پیر جے دعا کرو اللہ بران رحمت عطا فرمائے ہزار میلہ دور سورج ہے وہ یار تصور کرو وہ جدو سورج سوانے دیتے ہونا ہے تانبے دی زمین ہونی ہے میرے آقا نے فرمایا وہ لوگ اپنے پسینیاں وچ غوطے کھان گے ڈبکیاں کھان گے میرے آقا کریم نے فرمایا وہ نفسی نفسی دا عالم ہے ہر بندے نو آپو اپنی پئی ہونی ہے وہ ماں پتر نو بھلا دے گی پتر ماں نو بھلا دے گا وہ باپ بیٹے دا رشتہ نہیں باپ نے بیٹے تو انکار کرنا ہے وہ یار یار دا نہیں ہے وہ رشتہ دار دا نہیں ہو بدار دا نہیں ہے ہر بندے نو آپو اپنی پئی ہونی ہے میرے آقا کریم نے فرمایا وہ دوزخ دی آگ میرے امتی ویکھن گے وہ دوزخ دی آگ آ رہی ہے وہ میرے امتی دعا کرن گے وہ اتنی دوزخ دی اگے وہ تینوں نمازیاں دی نماز دا واسطہ سانو ساڑی نہ تینوں حاجیاں دے حج دا واسطہ سانو ساڑی نہ سخیاں دی سخاوت دا واسطہ سانو ساڑی نہ غازیاں دا وہ تلوار دا واسطہ سانو ساڑی نہ وہ نیکاں دے تقوی دا واسطہ سانو ساڑی نہ وہ کاریاں دی
تلاوت دا واسطہ ہی نیڑے نہ آویں حضور فرمان گے آگ نہیں سنے گی نیڑے آئی جائے گے جبریل آئے گا ایک پیالہ دیوے گا وہ پیالے وچ پانی ہوئے گا اس میں پانی نو آگ تے ماراں گا آگ بوجھ جائے گے سونے وہ پیالے وچ پانی کیڑا ہے آبے زم دا پانی ہے وہ جنت دا پانی ہے آبے حیات کیڑا متبرک پانی ہے کیڑا طاقتاں والا پانی ہے وہ جنہیں دوزخ دی آگ نو بجھا چھڑیا ہے میرے نبی کریم نے فرمایا جبریل عرض کرے گا یا آقا اے تیرے گناہگار امتی وہ جڑے روندے رہنے انہاں دے ہنجواں دا پانے اپنے جدو میں یاد کرنا سے ڈرنا گناہ اپنے جدو میں یاد کرنا تے ڈرنا محبت نال تسی بھی زبان حلال وہ گناہ اپنے جدو میں یاد کرنا تے ڈرنا گناہ اپنے جدو میں یاد کرنا تے ڈرنا گناہ اپنے جدو میں یاد کرنا تے ڈرنا شرم دے نال پھر ڈوب ڈوب کے مرنا تے ڈرنا شرم دے نال پھر ڈوب ڈوب کے مرنا تے ڈرنا میں نے سال غفلت وچ حیاتی دے گزارے نے میں نے سال غفلت وچ حیاتی دے گزارے نے کدی ماضی دی وادی وچ اترنا تے ڈرنا کدی ماضی دی وادی وچ اترنا تے ڈرنا گناہ اپنے جدو میں یاد کرنا تے ڈرنا اللہ وحدہ لا شریک مولا دی بے حد انگت حمدہ سناواں تعریفاں توصیفاں تمہیداں تمجیداں دے لائق اس رحیم تے کریم مولا دی ذات ہے جو ساڑے ساریاں دا پروردگار بھی ہے پالنہار بھی ہے بخشنہار بھی ہے ساڑے ایبان تے پردہ پاؤن والی او دی رحیم تے کریم ذات ہے
پتھراں وچ وی کیڑیاں نوں رزق فراہم فرمان والی اودی اعلیٰ کل شیء قدیر ذات ہے۔ لا محدود درود و سلام تاجدار انبیاء حبیب کبریا شب اسراد دلہا مالک حد و سرا والی مدینہ صاحب معطر پسینہ سرور قلب و سینہ حضرت ابو بکر صدیق دے آقا، حضرت عمر فاروق دے مولا، حضرت عثمان غنی ذو النورین دے ملجا، حضرت علی المرتضی شیر خدا دی آماجگاہ، حسنین کریمین دے لجپال نانا حضرت سیدہ فاطمہ دے بابا حامی بے قصہ احمد مصطفیٰ، جناب حضرت سیدنا محمد مصطفیٰ قرۃ عیوننا وقلوبنا بیک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وازواجہ واصحابہ وبارک وسلم۔ آپ دی بارگاہ ناز دے اندر دروداں دے ہار، سلاماں دے گجرے، محبتاں دے تحفے عرض کرن تو بعد میرے نہایت معزز محتشم سامعین و ناظرین، آج میں آپ احباب دے سامنے خشیت الہی، خوف خدا اور اللہ دی یاد رون آلی آنکھ دا مقام کیے او بیان کرن دا ارادہ لے کے حاضر ہویاں کہ جیڑی آنکھ اللہ دی یاد رون دیئے، اللہ دے خوف رون دیئے، اس آنکھ دی شان کیے، اس آنکھ دا مقام کیے، خشیت الہی اس عنوان تے گفتگو کرن دا ارادہ لے کے حاضر ہویاں۔ خالق کائنات، مالک کائنات، راز کے کائنات حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، ذہنی لفظی غلطی تو محفوظ فرمائے، میرا مالک شر شیطان شر انسان تو محفوظ فرمائے۔ عزیزانی گرامی، میرے نبی کریم علیہ السلام دے دیوانیوں حضور نال پیار کرن آلے، نبی کریم علیہ السلام دی حدیث مبارکہ ہے، میرے کریم آقا علیہ السلام نے فرمایا، لوگو جیڑے آنکھ دے وچو اترو نکل دے نے اللہ دی یاد او دے ڈار او دے خوف۔ سرکار مدینہ علیہ السلام نے فرمایا، بظاہر اونا اتروان دا نہ کوئی وزن ہے، نہ کوئی مقدار ہے، تولے بھی نہیں جاندے، مینے بھی نہیں جاندے، مقدار کو نہیں ہے، وزن کو نہیں ہے۔ حضور علیہ السلام نے فرمایا، لیکن وہ جڑے اتھرو اللہ دے ڈر نال نکلے نے، اللہ دے خوف نال نکلے نے، سمندر آگدہ ہوئے تے انہاں نوں بجھان آستے او اتھرو بڑے نے۔ آتشے سمندر نوں بجھان آستے او جڑے اتھرو نکلے نے ڈر کے اللہ دی بارگاہ خوف دے نال بندہ مومن دے حضور نے فرمایا کہ اس اتھروان دے نال آگ دا سمندر بجایا جا سکتا ہے، بجھ جاندہ ہے۔ میرے نبی دے دیوانے حضرت آدم علیہ السلام آپ جدو زمین والے آئے نا، زمین تے اترے تے آدم علیہ السلام نے رونا، دن بھی رونا، رات بھی رونا، پل پل رونا آدم علیہ السلام نے، اتنا رونا آدم علیہ السلام نے۔ اور آپ دے نال حجر اسود بھی آیا جنتی چو، حضرت آدم علیہ السلام نے اتھرو پونجنے ان دے نال تے نبی کریم علیہ السلام نے فرمایا، لوگو ساڑھا جڑا بابا آدم علیہ السلام ہے وہ آیا بھی روندہ ہے تے جدو گیا ہے ادو بھی روندہ ہی گیا ہے۔ حضرت آدم علیہ السلام دے اتھرو ایک پاسی ہو جان تے پوری نسل انسانی دے اتھرو ایک پاسی ہو جان تے ساڑھے بابے آدم دے اتھروان دا مقابلہ نہیں کر سکتے، اتنا روندے گئے حضرت آدم علیہ السلام اللہ دی بارگاہ دے اندر۔
تو نبی کریم علیہ السلام دا فرمان حضور نے فرمایا تسی بھی رویا کرو اللہ دی یاد او دے خوف نال او دے ڈر دے نال رویا کرو اللہ دی بارگاہ وچ۔ ایک اللہ دے نبی نے حضرت داؤد علیہ السلام آپ نے اتنا رونا، آپ دی آواز سن کے جڑے درخت سن او بھی رون لگ پیندے سی، درختاں دے وچوں بھی آنسو نکلنے، جڑے کول پتھر ہونے او بھی موم ہو جانے، او بھی رون لگ پینے۔ حضرت داؤد علیہ السلام آپ دی آواز سن کے تے میرے نبی کریم دے دیوانے اللہ دے نبی حضرت یحییٰ علیہ السلام، حضرت زکریا علیہ السلام دے بیٹے، باپ بھی نبی ہے پتر بھی نبی ہے، آپ نے رونا اور آپ دے کول ایک پیالہ پیا ہوندا سی، اس درد دے نال رونا کہ او پیالہ اتھروان دے نال بھریا جاندا سی، جڑا آون والا سی او اے محسوس نہیں کردا سی اے پانی ہے یا حضرت یحییٰ علیہ السلام دے رون نال اتھرو ہوئے، اتھرو اور ایک مرتبہ جبریل حضور دی بارگاہ چاہے آیا، جبریل حضور دی بارگاہ دے اندر تو روئی جاوے، میرے کریم نے فرمایا جبریل جی سونا، فرمایا روئی جانا ہے تینوں کی روڑے رون دی کی شے نے روایا ہی کیڑی گل روا چھڑے؟ عرض کر دینے آقا میں اودو دا رو رہا جدو دی جہنم پیدا کی تھی اللہ نے، اودو دی اتھرو بہا رہا اور جہنم نو ویک کے اور سونیا اے اتھرو ڈکینے کو نہیں نے، ڈکینے نے جہنم دی آگ تو ڈر گیا ہوں۔ اور ایک اللہ دے ولی نے حضرت عطا سلیمی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دے رون دا اے عالم ہوندا سی کہ آپ اتنا روندے سن، زمین تے مٹی تے پانی پھیلیا ہونا تے جس طرح بندہ وضو کرتا سی تے ان دے وضو دے قطرات زمین تے ڈگدے نے نا، ایتھے بھی اوتھے بھی ایتھے بھی، آن والے بندے نو پتہ لگنا شاید وضو دا پانی، لیکن اونا دے اتھروان دا پانی، ہنجوان دا پانی ہوندا۔ اور میرے نبی کریم علیہ السلام دی حدیث مبارکہ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا یا اللہ مینوں دو نین عطا فرما، او اکھاں عطا فرما جیڑیاں تیری یاد وچ روندیاں رہن، او اکھاں عطا فرما۔ میرے نبی کریم علیہ السلام دے دیوانیوں توجہ کرو، حضور نال پیار کرن والےو میرے آقا کریم نے اللہ دی بارگاہ وچ دعا منگنی، مولا مینوں دو اکھاں عطا فرما، دو نین دے جڑے تیری یاد وچ روندے رہن، تیرے خوف وچ روندے رہن، مولا میرا دل کردا اے میں تینوں یاد کراں، میریاں اکھاں وچوں دریا واندا ہووے، اوے میریاں اکھاں وچوں انجو آندے رہن، اوے گوند لالو توجہ کرو۔ میرے نبی کریم علیہ السلام رونا پہ مانگ دے نے، مولا اکھاں دے رون آلیاں مولا اس تو پہلے دے دے کہ خون میرے اتھرو لو نہ بن جان، اوے میرے جبڑے انگارے نہ بن جان، مولا رون آلیاں اکھاں
اکھاں عطا فرما دے اوے میرے نبی کریم وے اللہ دی بارگاہ وچ رونا پسند کر دینے تے منگ دے پینے مولا رون والیاں اکھاں دے دے میں تیری بارگاہ وچ روندا رواں اوے سیال کوٹ والےو اے او لوگ نے او ہستیاں نے اوے جنہاں دے نیڑے بھی گناہ آ نہیں سکدا ہے اوے اللہ دے نبی نے اوے جڑے معصوم نے اوے گناہ دا تصور بھی کوئی نہیں ہے اللہ دے ولی نے جنہاں نو اللہ نے محفوظ رکھیا ہے گناہاں تو بچایا ہویا ہے اوے جنہاں دے نفس بڑے تکڑے نے مضبوط نے اللہ دے بارگاہ وچ جھک دے نے تے توجہ کرو اوے اج ساڈا کی عالم ہے ساڈا کی حال ہے اوے نیکیاں بھی پلے کوئی نہیں نے اعمال بھی پلے کوئی نہیں نے اوے ساڈے کول جرم ہی جرم نے خطاواں ہی خطاواں نے اوے پھر بھی بندہ آکڑے تے بندے دی غفلت اوے بندہ اللہ والے نہ آوے او دی بارگاہ وچ رجوع نہ کرے اوے سیال کوٹ والےو اللہ دی بارگاہ وچ رویا کرو اوے رونا اللہ نو بڑا چنگا لگدا ہے رونا اللہ نو بڑا پسند ہے حضرت امام غزالی رحمت اللہ تعالی علیہ آپ شرح الصدور دے اندر حدیث لے کے آئے نے میرے آقا کریم نے فرمایا وہ قیامت دا روز ہونا ہے نفسا نفسی دا عالم ہونا ہے تانبے دی زمین ہونی ہے وہ سورج سوانے دیتے ہونا ہے وہ آج کئی ہزار میل دور سورج ہے آج وے لوگاں دیاں زبانہ گرمی نال نکل آندیاں نے وہ یار گرمی بڑی ہے لوگ دعاواں کروان دے نے دعاواں منگ دے نے مولوی جے پیر جے دعا کرو اللہ بران رحمت عطا فرمائے ہزار میلہ دور سورج ہے وہ یار تصور کرو وہ جدو سورج سوانے دیتے ہونا ہے تانبے دی زمین ہونی ہے میرے آقا نے فرمایا وہ لوگ اپنے پسینیاں وچ گوتے کھان گے ڈبکیاں کھان گے میرے آقا کریم نے فرمایا وہ نفسی نفسی دا عالم ہے ہر بندے نو آپو اپنی پئی ہونی ہے وہ ماں پتر نو بھلا دے گی پتر ماں نو بھلا دے گا وہ باپ بیٹے دا رشتہ نہیں باپ نے بیٹے تو انکار کرنا ہے وہ یار یار دا نہیں ہے وہ رشتہ دار دا نہیں ہو بدار دا نہیں ہے ہر بندے نو آپو اپنی پئی ہونی ہے میرے آقا کریم نے فرمایا وہ دوزخ دی آگ میرے امتی ویکھن گے وہ دوزخ دی آگ آ رہی ہے وہ میرے امتی دعا کرن گے وہ اتنی دوزخ دی اگے وہ تینوں نمازیاں دی نماز دا واسطہ سانو ساڑی نا تینوں حاجیاں دے حج دا واسطہ سانو ساڑی نا سخیاں دی سخاوت دا واسطہ سانو ساڑی نا غازیاں دا وہ تلوار دا واسطہ سانو ساڑی نا وہ نیکاں دے تقوی دا واسطہ سانو ساڑی نا
اوے کاریاں دی تلاوت دا واسطہ ہی نیڑے نہ آویں حضور فرمان گے آگ نہیں سنے گی نیڑے آئی جائے گے جبریل آئے گا ایک پیالہ دیوے گا وہ پیالے وچ پانی ہوئے گا اس میں پانی نو آگ تے ماراں گا آگ بوجھ جائے گے سونے وہ پیالے وچ پانی کیڑا ہے آبے زمزم دا پانی ہے وہ جنت دا پانی ہے آبے حیات کیڑا متبرک پانی ہے کیڑا طاقتاں والا پانی ہے وہ جننے دوزخ دی اگنوں بجھا چھڑیا ہے میرے نبی کریم نے فرمایا جبریل عرض کرے گا یا آقا اے تیرے گناہگار امتی وہ جڑے روندے رہنے انہاں دے ہنجواں دا پانے انہاں دے ہنجواں دا پانی ہے تیرے گناہگار تیرے گناہگار جڑے روندے رہنے انہاں دے ہنجواں دا پانی وہ رو لیا کرو اللہ دی بارگاہ دے اندر وہ اتھرو بہا لیا کرو اللہ نو رونا بڑا پسند ہے اللہ دا قرآن سورہ انفال آیت دا نمبر 2 اللہ دا قرآن فرما دا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ اللہ دا قرآن فرما رہے ہیں انما المؤمنون الذین اذا ذکر اللہ وہ ایمان آلیاں دے سامنے جدو اللہ دا ذکر ہوئے اللہ دا نام لیا جائے اللہ دا ذکر ہوئے اے اونا دے دل ڈار جاندے نے واجلت قلوب اونا دے دل ڈار جاندے نے ایمان آلیاں دے سامنے اے جدو اللہ دا ذکر ہوئے اونا دے دل ڈار جاندے نے اے جدو اللہ دا قرآن سن دے نے جدو میریاں آیتاں سن دے نے اونا دے دل ڈار جاندے نے اے اونا دا ایمان ترقی پاندا ہے تیو میرے تے بھروسہ کر دینے میرے تے توکل کر دینے وہ کسے اور تے اونا نو بھروسہ نہیں ہے میرے آسرے تے ٹر دینے وہ میرے آسرے تے بیندے نے کیڑے بندے جڑے ایمان آلے ہوندے نے تے گوندہ لالے ہو اللہ دا قرآن فرماندہ ایمان آلیاں دے سامنے وہ جدو اللہ دا قرآن پڑھی جے اونا دے دل ڈار جاندے نے وہ جس بندے نو قرآن سن کے رونا نہ آوے وہ بندہ اپنے ایمان دی خیر منائے وہ یار اللہ دا قرآن سن کے مینوں رونا کیوں نہیں آ رہا وہ میرے نبی کریم دے دیوانے ہو حضور نال پیار کرن والے ہو حضور نال محبت کرن والے ہو اللہ دا قرآن جدو بھی پڑھیا جائے بندے
دے دل دے اندر ایک خشیت تے کیفیت آ جاندی ہے اوے میرے نبی دا غلام ہے حضور دا کمی ہے نام حضرت عبداللہ بن مسعود میرے آقا کریم نے فرمایا عبداللہ جی رسول اللہ سونے حکم ہوئے میرے آقا کریم نے فرمایا عبداللہ میں سنیا ہے قرآن بڑا سونا پڑھنا ہے قرآن دی تلاوت بڑی پیاری کرنا ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ہاتھ بن لینے آقا جے اشارہ تیرا فیض اے تیرا کرم ہے تیریاں مہربانیاں نے سنیا ککھانو لکھ بنا چھڑے آئے وہ شانہ دے چھڑیانی مقام دے چھڑینی مرتبے دے چھڑینے میرے آقا کریم نے فرمایا عبداللہ مینو قرآن سنائے نا قرآن پڑھے نا سیال کو ٹالو دور و نزدیک تو آن آلو حضرت عبداللہ نے عرض کی تھی آقا قرآن آپ تے نازل ہویا ہے میں پڑھا قرآن آڑا تو سنان آڑا تو میرے آقا نے فرمایا ہاں قرآن دی تو تلاوت کر حضرت عبداللہ بن مسعود نے قرآن پڑھیا ہے میرے آقا کریم رون لگ پے آنسو بہان لگ پے اے اللہ دے خوف دے اندر اللہ دے ڈر دے اندر میرے نبی کریم اتھرو بہان لگ پے اے آج بھی بندے قرآن سن دینے اے صبح صبح اے سورہ یاسین شریف یا سورہ توبہ دکان تے لا چھڑ دینے سارا دن اللہ دے بندیاں نال ڈنڈیاں مار دینے وہ ناپ توڑ دے اندر وعدے گھاٹے صبح قرآن لگا ہے وہ صبح قرآن سنے آئے وہ سارا دن وہ بدتمیزیاں کر دینے گاکاں دے نال وہ سارا دن وہ ناپ دے اندر ڈنڈیاں تول دے اندر ڈنڈیاں صبح قرآن سنے آئے وہ جھوٹ بول کے ویچنا جھوٹ بول کے لینا وہ آج دا مسلمان وہ ملاوٹاں بھی کردہ ہے قرآن دے تلاوت بھی سندہ ہے وہ کملے قرآن اتو سنے آئے وچو کیوں نہیں سندہ ہے وہ جڑا قرآن سنے ایو دا دل موم ہو جاندہ ہے ایو دی آنکھ نام ہو جاندی ہے تیریاں بے ایمانیاں مکی کوئی نہیں نے روز قرآن دے تلاوت سننا ہے قرآن دے پتھرانو موم کردہ ہے تو کڈا وڈا پتھر ہے جڑا یجے بھی موم نہیں ہو رہا ہے اللہ دے ڈر تو رو لیا کر اللہ دے خوف جی اتھرو بہا لیا کر حضرت عمر رضی اللہ تعالیٰ نو آپ نے جدو نماز پڑھونی وہ قرآن پڑھنا وہ اللہ الذی لا الہ الا ہو
الرحمن الرحیم۔ حضرت عمر نے اچھی اچھی رونا، نماز پڑھا رہنے اچھی اچھی رونا۔ صحابہ کہندے نے تیجی صف دے اندر جڑے بندے کھڑوتے ہونے انہاں نو حضرت عمر پاک دیاں ہجکیاں دی آواز سنائی دیندی، کنا دے نال پتہ لگ جاندا اوے عمر نماز دے اندر رو رہا ہے۔ اوے میرے نبی کریم دے دیوانیوں کنے عظیم لوگ نے، اوے کنے اوے متقی لوگ نے، اوے جڑے اللہ دی بارگاہ وچ روندے نے، اوے جڑے اللہ دی بارگاہ وچ اوے آنسو بہاندے نے۔ اللہ دا قرآن فرماتا ہے من خشی الرحمن بالغیب وجاء بقلب منیب ادخلوها بسلام ذلك يوم الخلود لهم ما يشاءون فيها ولدينا مزيد۔ اللہ دا قرآن فرماتا من خشی الرحمن بالغیب، فرمایا جنہ ویکھیا بھی نہیں میرے کولو ڈر گئے نے۔ من خشی الرحمن جنہ رحمان نو ویکھیا بھی نہیں، بالغیب ڈرے نے، جنہ اللہ نو ویکھیا بھی نہیں ڈر گئے نے۔ وجاء بقلب منیب ڈرے نے تے میری طرف رجوع کرنالا دل لے آئے نے، اس دل دے اندر خوف لے آئے نے، ڈر لے آئے نے میری طرف، جڑے میرے تو ڈرے نے ویکھیا بھی نہیں، جدو دل لے آئے نے میرے کولو نہ دے دل دے اندر ڈارے۔ مولا جڑا بندہ ڈر جاوے انعام کیے، اللہ دا قرآن فرماتا ادخلوها بسلام ذالک یوم الخلود۔ فرمایا انہوں قیامت والے دن میں آکھاں گا او میری جنت وہ سلامتی دے نال داخل ہو جاؤ، وہ آجو میری جنت دے اندر ذالک یوم الخلود، تے پکا پکا ٹھکانا ہے، نہ کوئی ہٹانا وہ نہ کوئی باہر نکالنا والا، میری جنت جے آ جاؤ۔ کیڑے بندے وہ جڑے میرے کولو ڈرے نے، وہ جنہ بندیاں نے زیادتیاں نہیں کیتیاں نے، وہ جدو دل دے اندر خیال آیا ہے وہ پھرا مریا ہے بھتریاں دا حق کھا لوا، وہ میرے کولو ڈر گئے نے۔ ادخلوها بسلام انہاں واسطے جنتا نے وہ جنہ بھیڑاں دا حق نہیں کھادا ہے، وہ بھیڑاں دا حق بھی کھادی ہونا ہے، وہ نام دے نال حاجی صاحب بھی لائی ہونا ہے، وہ کملے وہ کنوں دھوکے دے رہے ہیں، وہ حرام دیاں
کمائیاں بھی کھاتی ہونا ہے وہ مکانات بھی حالا من فضل ربے اے رب دا فضل کمینے اے رب دا فضل نہیں ہے حرام کھانا عذاب ہے حلال کھانا رب دا فضل ہے وہ اج دا مسلمان شراب دی بوتل کھولے ہاتھ لان لگے من خشی الرحمن بالغیب اللہ کولو ڈر گیا ڈر گیا ڈر گیا اللہ فرماندا ادخلوها بسلام وہ جنت دے دیواں گا وہ جنت دے داخلے دے دیواں گا وہ نفس کہندا ہے وہ یار کہندے نے پیو نال بدتمیزی کر اج رات ساڈے نال گزارنی ہے پر نفس مطمئنہ وہ جڑا بندے دا ضمیر بندے نو ملامت کرے وہ کملے یار تے لب جانے نے پیو نہیں لبنا ہے وہ پیو دی بے ادبی کرن تو ڈر جاوے وہ جڑا بندہ جھوٹ بول دے ہوئے ڈر جاوے ادخلوها بسلام اللہ انہوں جنتاں دے دے گا تے اگی اللہ دا قرآن فرمادا لہم ما یشاؤون فرمایا جو منگے گا تھوڑی مرضی ہے فرمایا لہم ما یشاؤون جو دل کرے جو چاہے او عطا کرنگا فیہا والدینا مزید میں مزید بھی دیواں گا او دی چاہت پوری ہونی ہے پر مزید بھی دیواں گا اے گوندا لالو اے توجہ کرو حضور نال پیار کرن والو حضور نال محبت کرن والو اے اپنے نفس دے مگر نہ لگیا جے سورۃ النازعات اللہ دا قرآن فرماتا ہے وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ اللہ دا قرآن فرما رہے ہیں دنیا والے ہو جڑے بندے وہ میرے کولو ڈرے نے اپنے نفس دے مگر نہیں لگے نے اپنے نفس دے پیرو نہیں ہوئے میرا خوف میرا ڈر دل چ رکھے آئے وہ نفس کہندا ہے بستر بڑا گرمی کتھے وضو کریں گے اٹھاں گے نیندر چھڑیں گے اللہ دی بارگاہ وچ آواں گے اونے نہیں آون دینا بندہ کہندا ہے نیندر قربان ہوندی ہے تے ہو جائے میں رب مناونا ہے اللہ فرماوندا جڑے نفس دے پیچھے نہیں لگے نے وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ جنہ نفس دی نہیں منی مولا انعام فرمایا فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ فرمایا انہا واسطے جنت مأوائے جنت مأوائے کیڑے بندے وہ جڑے اللہ دی بارگاہ وچ ڈر جاندے نے وہ گوندا لالو وہ اللہ کولو ڈرن والی اکھ مانگ لو جیڑی ڈردی ہوئے جیڑی ہنجو بہاندی ہوئے مقام کیے
شان کی ہے اللہ دا قرآن فرمادا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ اللہ فرماندا ہے جڑے میری بارگاہ وچ ڈر گئے کھڑے ہون تو انہاں واسطے دو جنتاں نے کنیاں جنتاں پتہ نہیں اج تانوں کی ہویا کیڑیاں سوچاں وچ بیٹھے ہو توجہ تسی نہیں کردے پے آواز بھی مٹھی مٹھی رکھتے ہو انہاں واسطے دو جنتاں نے جڑے ڈر گئے انہاں واسطے دو جنتا نے مفسرین فرماندے نے اے آیت حضرت ابو بکر صدیق دے بارے وچ نازل ہوئی ہے حضرت ابو بکر صدیق آپ نے درخت دے کول جانا رو پینا آپ نے فرمایا اے کاش میں بشر نہ ہوندا اے درخت لگیا ہویا پھل ہوندا اوے کوئی اونٹ مینوں کھا جاندا گل مک جاندی نہ حساب دینا پیندا نہ کتاب دینی پیندے حساب و کتاب نہ ہوندا فرشتے آپ نے پرندیاں نو مخاطب کر کے فرمانا پرندیو تواڈے واسطے خوش خبریاں نے کتھوں کھاندے ہو پیندے ہو اڈدے ہو بیندے ہو سوندے ہو پوچھن والا کوئی نہیں ہے حساب کوئی نہیں ہے کاش میں بھی پرندہ ہوندا اوے میرے کول حساب نہ لیا جاندا اوے گوندا لالو یار توجہ کرو ایک کیسے عظیم لوگ نے ایک کیسے وڈے لوگ نے اے او لوگ نے جنہاں نال اوے جنتاں دا وعدہ رب نے کیتا ہویا ہے اوے جنہاں واسطے اوے جنت دیاں بشارتاں نے کملیا اوے غور تے کرے نا اوے ساڈے عمل بھی کوئی نہیں نے اوے ساڈے کرتوت بھی چنگے نہیں نے اوے کیڑے مان تے اوے ایک دوجے دے نال نا انصافیاں کرنا ہے ظلم کرنا ہے زیادتیاں کرنا ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اوے میرے نبی کریم دا غلام ہے حضور دا صحابی ہے اوے مراد رسول بھی ہے مرید رسول بھی ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدو اپنے گھر دے اندر مینڈا ویکھنا بنیا ہویا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ آپ نے دعا منگنی مولا کاش میں کدی انسان نہ ہوندا بشر نہ ہوندا کاش میں مینڈا ہوندا ذبح ہو جاندا لوگ میریاں بوٹیاں کھا لیندے کم مک جاندا حساب و کتاب نہ ہوندا
اوے غور کر کدی سوچیاں زیادتیاں کرنا ہے اگے حساب و کتاب بھی ہونا ہے اوے دھوکے دینا ہے اگے پوچھن والے بھی نے اوے غریباں دا خون چوسنا ہے اگے جواب نہیں دینا ہے اوے بھیڑاں تے ظلم کرنا ہے غریب بھائیاں دا حق مارنا ہے اوے اگے حساب نہیں دینا ہے اوے کملیا اے ساریاں آکڑا نکل جانیاں نے اے سارے غرور خاک خاک ہو جانے نے اوے اللہ دے پکڑ بڑی مضبوط وہ جدو پکڑ دائے چھڑانا والا کوئی نہیں ہوتا ہے وہ ڈر جا رجوع کر لے لوٹا وہ اللہ دے بارگاہ دے اندر وہ عمل بھی پلے کوئی نہیں نے پھر بھی آکھنا کرنا ہے وہ پھر بھی وہ تکبر کرنا ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نو آپ فرماندے نے کاش میں مینڈا یوندا مفسرین فرماندے نے اللہ نے فرمایا جیڑے ڈر جاندے نے انہاں واسطے دو جنتا نے وہ بندے ہو ذرا توجہ کرو وہ دو جنتا مفسرین کہندے نے اے آیا کریمہ حضرت ابو بکر صدیق تے حضرت عمر پاک دے بارے وچ نازل ہوئی ہے میرے نبی کریم دے نال آج بھی موجود نے تے میرے آقا کریم نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ فرمایا لوگو وہ میرے گھر تے میرے منبر دے درمیان وہ جیڑی جگہ ہے وہ جنت دا ٹکڑا ہے حضرت ابو بکر صدیق تے عمر نو اللہ نے دو جنتاں دینیاں نے وہ ایک جنت وہ ستو آسمان پار والے ہے وہ دوجی جنت مدینے دے اندر نبی دے قدماں دے نال اللہ اکبر کبیر فرمایا دو جنتا نے جڑے اللہ کو ڈر گئے اللہ دی بارگاہ چا گئے ڈر گئے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا ایک غلام سے بڑا نیک سی متقی سی پرہیزگار سی اللہ کولو ڈرن آڑا سی اللہ اکبر توجہ ہے تو اڈی فرماؤ ذرا سبحان اللہ اللہ اکبر میں ہر رات میں چوڑ بابا کھا لینا اللہ اکبر عمر فاروق سرکار دا غلام ڈران آڑا اللہ دی بارگاہ نوجوان سی اور اندہ معمولے اندہ سی طریقہ کارے اندہ سی نماز پڑھتا سی نماز پڑھ کے جانا راستے دے اندر ایک بی بی کھڑوتی ہونی خوبصورت بی بی نوجوان میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرنا لے اس بی بی نے دعوت دینی کہن لگی نوجوانا آجا منہ کالا کر لویے وہ کوئی نہیں ہے آجا بدکاریاں کر لویے وہ آجا اینو نفس نو راضی کر لیے وہ نوجوان نے گل سننی چپ کر کے گزر جانا وہ رات گھر دے اندر آنا وہ اپنے بابے دے پیر نہ پھدائے وہ لتاں دباندا ہے وہ
کتھے گئیاں اولاداں اولاداں کہانیاں وچ رہ گئیاں نے یا کسیاں وچ رہ گئیاں نے اللہ کریم ہر کسے نو ماپیاں دی خدمت کرن دی توفیق عطا فرمائے اس نوجوان نے وہ روز نماز ادا کرنے گھر چلا جانا حضرت عمر فاروق نے رشک کیتا وہ کاش میں بھی انجدا ہوندا وہ اللہ کولو ڈردا وہ اللہ دی خشیت دل وچ رکھدا ایک دن شیطان نے ورگلایا ہے شیطان کہندا ہے بی بی اللہ جا قدم نوجوان دے لڑ کھڑائے نے وہ بی بی دے دروازے تے آیا ہے وہ اللہ دا قرآن یاد آ گیا ہے وہ قرآن دا پیغام کنا وچ پیا ہے وَلَا تَقْرَبُوا الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشًا وَسَاءَ قرآن دا پیغام یاد آیا زنا دے نیڑے نہ جاویں گندا عمل اے برا راستہ ہے وہ قرآن یاد آیا ٹگیا ہے بے ہوش ہو گیا بے ہوش ہویا ہے ان پیو نو فکر لگ گئی میرا لال نہیں آیا ہے میرا پتر نہیں آیا ہے وہ بندیاں نو نال لیا وہ لب دے وہ جدو بیٹے نو چایا ہے وہ گھر لے آندا ہے چھٹا پانی دا ماریا ہے وہ پانی دے چھٹے نال نوجوان نے آنکھ کھولی ہے فرمایا پترا یوتھے ڈگا پیاس خیر ہے عرض کردہ بابا جے وہ ساری گال سنائی ہے وہ گال دسی ہے وہ ہجکی لئی ہے وہ جان اللہ نو دے چھڑیے رو پرواز ہو گئی ہے وہ راتوں رات وہ کفن دفن ہو گیا ہے تدفین ہو گئی جنازہ پڑھیا گیا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے وہ صبح ہوئی ہے آپ نے فرمایا وہ غلاموں میرا نوکر نہیں آیا ہے نوجوان نہیں آیا ہے عرض کر دینے حضور نہیں آنا کوئی نہیں ہے کیوں فرمایا اللہ کو ٹر گیا ہے فوت ہو گیا ہے حضرت عمر فاروق نے فرمایا مینوں کیوں نہیں دسیا میں بھی اودا جنازہ پڑھدا چلو آؤ دی قبر تے چلنے اللہ کریم دے اس نے ایک بندے دی قبر تے حضرت عمر فاروق آئے نے آکے آپ نے قرآن پڑھیا وَعَلِمَ خَوْفَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَا وہ جڑا بندہ اللہ تو ڈر جاوے وہ انہوں دو جنتاں مل دیاں نے تے قبر چو نوجوان بولے آئے عمر جے سج فرما رہے ہو اللہ کریم نے مینوں دو جنتاں دے چھڑیا اللہ اکبر اللہ کریم نے دو جنتاں دے چھڑیاں نے تے پتہ چلیا جڑے ڈر دے نے او مردے نہیں نے جڑے ڈر دے نے مردے نہیں نے وہ جڑے نہیں ڈر دے نے او مر جاندے نے دنیا دے اندری وہ میرے نبی کریم دے دیوانے ہو حضور نال پیار کرن والے ہو یار توجہ کرو
حضور دا پیار لے کے آن والے وہ دوروں نزدیک تو تشریف لے آن والے وہ بندہ بڑا بد نصیب ہے وہ جندی اکھاں وچوں اتھرو نہیں آندے نے وہ جندی اکھ دے اندر وہ ہنج نہیں آندی ہے وہ جندی اکھ نہیں روندی ہے وہ اللہ دا قرآن فرما رہا ہے سورہ بقرہ آیت دا نمبر 74 ہے اللہ دا قرآن فرما دا ثم قست قلوبكم من بعد ذلك فهي كالحجارة أو أشد قسوة وإن من الحجارة لما يتفجر منه الأنهار وإن منها لما يشقق فيخرج منه الماء وإن منها لما يهبط من خشية الله وما الله بغافل عما تعملون اللہ دا قرآن فرماندا ہے کچھ پتھر ایسے نے جڑے روندے نے کون روندے نے پتھر روندے نے کچھ ایسے پتھر نے جنہ دے سینے پاٹ جاندے نے میرے ڈر تو میرے خشیت تو وہ جڑا بندہ اللہ تو نہ ڈرے او دے نالو پتھر چنگے نے وہ جڑا بندہ اللہ دا خوف دل دے اندر نہ رکھے اللہ دا قرآن فرماندا ہے تسی جو بھی کر لو میں جان نالا وا کچھ ایسے پتھر نے وہ جنہ تو چشمے جاری ہوندے نے نہراں نکل دیاں نے وہ گوندا لالو وہ توجہ کرو حضور نال پیار کرن والے وہ دعا کرو اللہ رون والی اکھاں دے دے وہ اللہ رون والیاں انجو دے دے وہ خوف والا دل دے دے وہ دعا کرو ایک بیلی نے دعا واسطے آکھیا ہے وارث فون کیتا کہنے لگا کاری صاحب میرے واسطے دعا کرے آجے کوئی میرے بازو دا مسئلہ ہے اللہ ان دے بازو دا مسئلہ حل فرمائے بیماران اللہ سونا شفا عطا فرمائے اللہ اکبر کبیرہ حضرت عیسیٰ علیہ السلام پہاڑ کولو گزرے عیسیٰ پاک پہاڑ کولو گزرے تے آپ نے ویکھیا دو نہراں پیاں لنگ دیاں اے پتہ کو نہیں ہوندیاں کتھوں پیاں نے آپ نے پہاڑ نو سوال کیتا پہاڑ پانی کتھوں پیاں ہوندائی بڑے بد نصیب بندے نے جیڑے نبیاں دی ریس کرتے ہیں پتھر نو فرما رہے نے بول بھئی کتھوں آیا ہی پانی پہاڑ بولے حضور پانی نہیں ہے ایک میری سجی آنکھ دے اتھروں نے ایک کھپی دے اتھروں نے دو نہراں پیاں چل دیاں پہاڑ بھی رو رہے اللہ دی بارگاہ دعا کی تھی مولا اے پہاڑ مینوں دے دے ایدہ مالک مینوں بنا دے اللہ نے فرمایا عیسیٰ تو لے لے حضرت عیسیٰ پاک نے فرمایا یارون چپ کر جا وہ رونا آنسو بہانا پہاڑ تھوڑی دیر چپ ہویا ہے پھر بھی رون لگ پیا جدو اللہ دا نبی جان لگا حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا یار میں ہون مانگ لیا ہے ہون کیوں رونا ہے عرض کردہ سنیا پہلو خوشی دے اتھروں نے ہون شکرانے دے اتھروں
زہرا اللہ اکبر اللہ اکبر کبیر پہلے خوشی دے سن تے ہون شکرانے دے پتھر بھی روندے نے صاحبو تے جیڑا بندہ نہ روے وہ پتھران نال بھی ٹپ گیا جدے دل دے اندر اللہ دا خوف نہ ہوئے اللہ اکبر کبیر اللہ دے کولو رون والی اکھ منگو دولت تے ہر بندہ منگدا ہے نا یا اللہ روپیے دے تے یا اللہ گڈیاں دے تے یا اللہ کوٹھیاں دے تے کاراں دے اکھ منگ اللہ کو رومن والی یا اللہ میرا دل سخت ہو گیا گناہ کر کر دھبے لگ گئے تے سونیا مینوں او اکھ دے جڑی تیرے خوف وچ روندی رہے میرے نبی کریم دے دیوانے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ آپ جنگل تو گزرے جنگل دے اندر ایک کاجڑی ویکھیا بکریاں چران والا حضرت عمر فاروق نے غلام نو بلایا فرمایا ایندا امتحان نہ لویے اینو ازمائیے نہ حضور ازما لو حضرت عمر فاروق اس آجڑی کھل گئے بکریاں چران آلے کھل گئے اے انہوں نہیں پتا ہے 36 لاکھ مربع میل دا حق انہوں حضور نے مانگ کے لے آئے اے حضور دی مراد اے حضور دی دعائے حضرت عمر پاکو دے کھل گئے فرمایا بیلیا ایک بکری دے اسی مسافر ذبح کر کے کھانا بنا لوانگے عرض کردہ اے حضور میں ضرور بکری دے دیندہ پر میری نہیں ہے میں غلام میں چران آلا میں روپیے لینا میں تنخواہ لینا حضرت عمر فاروق نے فرمایا وہ یار دے دے تیرا کیڑا مالک پیا ویندا ہے ارے کردہ حضور وہ مالک تے نہیں ویندا پیا سارے جگ دا مالک تے ویندا سارے جگ دا مالک تے تک دا پیائے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نو آپ نے فرمایا وہ مالک نو کہہ دیویں کوئی بھیڑیا لے گیا ہے وہ چاہ کے ٹر گیا ہے عرض کردہ سونے اے میرے کھول نہیں ہونا ہے معافی دے دے وہ میں بکری نہیں دے سکتا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نو آپ نے بکریاں ہکوائیاں نے وہ آجڑی بکریاں ہک کے مدینے ویچ لے آیا آپ دے مالک نو ملے نے آپ نے فرمایا تیرا غلام ہے جی جی میرا غلام ہے حضرت عمر فاروق نے فرمایا وہ انو ویچنا ہی سیل کرنا ہے عرض کردہ حضور کوئی چنگے پیسے دے ویچ بھی دے مانگا حضرت عمر فاروق نے فرمایا کنے لینے نے اے چوکے دی قیمت حضرت عمر نے اندہ بازو پکڑے آئے لے گئے فرمایا ویلیا تیرے دل دے اندر اللہ دا خوف ہے ڈر گیا ہے اے اللہ دی زمین پھئیے میں آزاد کرنا وہ تیرے رنگے بندے غلام نہیں ہونے چاہیے زمانے دے امام ہونے فرمایا غلام نہیں امام ہونے چاہیے اللہ اکبر کبیرہ آج میں شعر ایک بھی نہیں پڑھے آجے تک اللہ اکبر کبیرہ توجہ فرماؤ آخری بات سنو تقریر وائنڈ اپ کرا
میرے نبی کریم دے دیوانیوں اللہ اکبر کبیرہ اوے اللہ دا خوف دل دے اندر مانگ لو رمضان شریف دا مہینہ قریب ہے رمضان دی آمد آمد اوے رمضان دیاں بہاراں آ رہیاں نے اوے مسلمان نو چاہیدا سی اوے مسلمان بھرا دے نال رعایت کرے اوے بھرا دے نال ہمدردیاں کرے رمضان آ رہا ہے پر مسلمان دل دے وچوں اللہ دا ڈر کڈ دیندے نے اوے جڑی 10 روپیاں دی چیز 100 دی دیندے نے اوے جڑی 100 دی ہوے 1000 دی کر لیندے نے اوے کملیا کتھے لے کے جانے نہیں روپیے اوے پتہ نہیں کنے چھڑ گئے نے اوے کنیاں دے تھے رہ گئے نے اوے اللہ دا خوف نہیں اللہ دا ڈر نہیں اوے میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرن والے میرے نبی دی حدیث ہے حضور نے فرمایا اوے جڑا بندہ اللہ دے خوف نال اتھرو بہاندا ہے او دی ہنج زمین تے ڈگ دی ہے اللہ کریم انہوں جہنم دی آگ دے اندر نہیں ساڑے گا وہ بندہ جہنم دی آگ وچ نہیں جا سکدا اوے بیلیو میرے نبی کریم دی حدیث مبارکہ ہے کریم آقا نے فرمایا اوے دو جگہ تے دو خوف تے دو امن کٹھے نہیں ہو سکدے اوے مطلب کی ہے اوے جیڑا بندہ ایتھے ڈر گیا ہے اوے اللہ ایتھے نہیں ڈرن دے گا اوے جیڑا بندہ ایتھے امن منگدا ہے ایتھے امن نہیں مل دے گا اوے جیڑا بندہ ایتھے بے آرام ہو گیا ہے اوے جس بندے نے اوے ایتھے ڈر لے لیا ہے اللہ فرماتا ہے آجا قیامت والے دے اوے جدو سارے ڈر دے ہونے نے جڑے میرے کول دنیا وچ ڈرے نے اوے انہاں نو امن وی دیواں گا انہاں نو امان وے گلاں دو ہی نہیں یا ایتھے سکون کر لا یا اگاں سکون کر لا اوے اللہ دے بندیاں نال پیار کریا کر اللہ دے بندیاں نال محبت کریا کر اوے اللہ کولو ڈریا کر اوے رب وی راضی ہو جاسی مدینے والا وی راضی ہو جاسی تے اللہ کولو اوے رون والی آنکھ مانگ لیا کر رویا کر تے عرض کریا کر نام سے نہ پاؤ چھٹا کی نہ پوری سرسائے او نام تو لا تے نام ماسا گل رتیاں وے آئے او رتی ہوا وچ رتیاں تلا میں او دے وچ وے ناہے او وزن برابر اے او دو سے جدو سی فضل الہ او
پیار کرنا اللہ کو اکھ منگو روون والی اللہ کو ڈرن والا دل منگو اللہ کریم آپ احباب نو برکتاں عطا فرمائے میرا مالک آپ نو سلامتیاں عطا فرمائے انشاءاللہ زندگی وفا کیتی اگلے جمعے بڑے سونے جے عنوان نال حاضر ہوواں گے آخر دعوانا الحمدللہ